السلام علیکم، کی حال اے سجنو تے مترو تے بیلیو؟ میں سرمد بھٹی تے تسی ویکھ رہے او سرمد بھٹی آفیشل۔ اچھا سجنو تے مترو بیلیو، آئے آں ایتھے تے ہن نکلے آں، مطلب ایتھے رہائش تے ای آں اپنی۔ تے آہ ویکھو، تے رہائش دا تسی تھلے نظارہ تہانوں دکھانے آں۔ ویکھو کیسا نظارہ تھلے دا، پورا نظارہ بنیا۔ تے رہائش اینی کوئی نہیں ہے تے لیکن ایہہ ویکھو کیہڑے سبز اے نا، اوہ بارشاں پے پے کے، تہانوں پتہ موسم گرمیاں دا موسم اے تے برسات دا، تے بارشاں بڑی بڑی ہیوی ہوندی اے۔ تے ایہہ وی بھائی ہوری نیں، بھائی ہوری اگے تھلے صفائی کر رہے سی پوری، تے بنا رہے سی۔ دروازہ ایہناں دا نا، تے بھائی ہوری ایتھے درختے رکھدے نیں تے سارا کجھ کردے نیں۔ تے نالے مطلب ایتھے بھائی رہندے روندے نیں۔ بھائی ایہناں کی، بھائی تہاڈا ہاشم بھائی تہاڈے بھائی نیں؟ ہیں بھائی، ہاشم بھائی تہاڈے بھائی نیں؟ صحیح۔ جیہڑے مالک نیں نا، اوہ ایہناں دے بھائی نیں تے تاں واسطے۔ تے اوہ بھائی وی ایتھے رہندا، تاں جیہڑا کوئی منڈا شنڈا آندا، اوہنوں رکھدے رکھدے نال پیسے پوسے لیندے نیں۔ تے ایہہ ویکھو ٹاؤن چیک کرو تسی، ٹاؤن دے وچ ماشاءاللہ بڑی بڑی سوہنیاں کوٹھیاں بنیاں ہن تے چواں پاسے کوٹھیاں نیں۔ تے ایدھر ویکھو، ساڈی لک کیسی لگ رہی اے، ساڈی لک وی دسیا جے کمنٹس وچ۔ تے اسی کہیا چلو اپنی ذرا لک بنا لئیے تے ذرا موج شوج کر لئیے۔ تے تہانوں میں دکھانا واں، جیہڑا اندر گیا، میں ویڈیو بنا رہیا سی، اوہ جا کے اندر لما پے گیا جی۔